دوستو، میں تہاڈا اپنا حکیم احمد نعیم ارشد۔ اج تحصیل شکرگڑھ دا واحد نالہ بئیں ویکھ کے بڑی خوشی ہو رہی ہے۔ تسی ویکھو، میرا کیمرہ مین دسے گا تہانوں کہ اج ایہہ پانی دے نال بالکل بھریا ہویا ہے۔ ایہہ بئیں ندی وچاری، کسے دور چ ایہدے چ صحیح پانی چلدا رہیا، لیکن پتہ نہیں کی ہویا، ایہدے چوں پانی بالکل خشک ہو گیا اور صرف گٹراں دا پانی چلدا رہیا۔ اج ایہہ برسات دی مہربانی ہے کہ بئیں دے وچ پانی چلیا اور بئیں دی بہار دوبارہ واپس آ گئی ہے۔ بئیں دے بارے چ دوستو مشہور ہے کہ ہر سال اک بندہ لیندی ہے۔ بئیں وچاری بندہ نہیں لیندی، بندہ بذات خود چل کے تے بئیں دے وچ جاندا ہے تے ڈبدا ہے۔ تسی سارے لوک، اسی سارے لوک اپنے بچیاں نوں، اپنے آل دوالے رہن والیاں نوں ایہہ گل قطعاً نہیں سمجھاندے کہ جدوں بئیں دے وچ پانی آئے دا ہووے یا شکرگڑھ دے آل دوالے جیہڑے نالے نیں چھوٹے چھوٹے، جنہاں نوں چو آکھیا جاندا ہے، برساتی نالے، برسات دے وچ اوہناں چ پانی بے بہا ہوندا ہے تے اس پانی دے وچ جانا سمجھ لو کہ گناہ ہے۔ میں تے اوہنوں کہواں گا گناہ کبیرہ اس پانی دے وچ جانا۔ اک بندہ جان بجھ کے اپنی جان توں ہتھ دھو لیندا ہے۔ اچھا دوستو، مسلسل پانی دی رفتار وی اور پانی دی مقدار وی ودھدی جا رہی ہے اور ہور شام تک امید کیتی جا سکدی ہے کہ پانی بہت زیادہ حد تک ودھ وی سکدا ہے۔ اس لئی تسی اپنے آل دوالے جنے وی پنڈ نیں بئیں دے لاگے شاگے، اوتھوں پنڈ دے خصوصاً بچیاں نوں بئیں توں دور رکھو۔ بئیں توں تھوڑا جنا ہٹواں رہ کے پانی دا انجوائے کرو، پانی دا نظارہ کرو۔ ایہہ چیزاں برسات چ ہی لبھدیاں ویکھن نوں، اس توں بعد تے وچاری بئیں نے فیر بالکل کھلم کھلی ہو جانا۔ تے دوسرے نمبر تے تحصیل شکرگڑھ دی جیہڑی ایہہ جگہ ہے، سپاٹ ہے بئیں دے بن دے اتے، ایہہ ویکھو، ایہہ سارا تسی دھیان مارو ایدھر، ایہہ سارے ایدھر، ایہہ سارا۔ اگر ساڈی میونسپل کمیٹی یا انتظامیہ اگر چاہوے تے ایس جگہ دے اتے بئیں پوائنٹ بن سکدا ہے۔ بئیں دا بڑا خوبصورت اک چھوٹا جیہا پارک بن سکدا ہے، جتھے برسات دے دناں دے وچ لوک آ کے انجوائے کرن، فیملیز آن، ایتھے مختلف کھان پین they stalls لگے دے ہون، امباں دے سٹال لگے ہون تے لوک انجوائے کرن، پانی نوں ویکھن۔ لوکاں لئی سیر و تفریح واسطے جگہ کوئی نہیں ہے۔ تے ایہہ ساڈی انتظامیہ اگر چاہے تے بہت ہی خوبصورت پوائنٹ بن سکدا ہے۔ ایتھے اک اوہ داخلے واسطے ٹکٹ رکھ سکدے نیں، اور اوہ جیہڑی ٹکٹ توں جیہڑی ارننگ ہوئے گی، جیہڑے ایتھے انتظامیہ دے بندے ہون گے، جیہڑے کوئی چوکیدار ہون گے یا صفائی دا جیہڑا عملہ ہووے گا، اوہناں دی تنخواہ بآسانی ایتھوں نکلی جا سکدی ہے۔ ایہدے آل دوالے درخت لائے دے ہون۔ ہن دیکھو نا، مختلف ہر بندہ فیس بک دے اتے کہہ رہیا کہ درخت لاؤ، پاں نہیں چھاں کرو، لیکن عملی طور دے اتے بہت ہی گھٹ درخت لاندے ویکھے جا رہے نیں۔ تے اگر ایتھے صرف ایس جگہ دے اتے درخت لائے جان اور گرینری ہوئے تے میرا خیال ہے کہ تحصیل شکرگڑھ دے لوکاں نوں، شکرگڑھ سٹی دے لوکاں نوں اک بڑا خوبصورت اک پارک مل جاوے گا، اوہناں نوں بیٹھن واسطے اک شاندار جگہ مل جاوے گی۔ تے ظاہری بات ہے، فیر انتظامیہ نوں دعاواں وی دین گے۔ تے میری اک ریکویسٹ ہے اپنا انتظامیہ اگے، MNA انوار الحق ہوراں اگے کہ ایہنوں کم از کم اس جگہ دے اتے اک بئیں پوائنٹ ضرور بننا چاہیدا ہے۔ بہت شکریہ۔ تے اک واری فیر بئیں دے پانی دا تسی نظارہ کر لوو تے سارے ہی اپنا جیہڑا نا اپنے اپنے گھراں چوں باہر آؤ تے بئیں دی جوانی ویکھو اک واری فیر۔ بڈھی بئیں چ، مردی ہوئی بئیں چ اک واری فیر جان پے گئی ہے۔ بہت شکریہ، اجازت دیو، رب راکھا۔